السلام علیکم ناظرین، تسی ویکھ رہے ہو پنجابی نیوز تے میں ہاں تہاڈا ہوسٹ وقاص صاحب۔ اج اسی تہاڈے نال اک مسئلہ شیئر کراں گے جیہڑا کہ اسلام نگر دی عوام نوں بہت درپیش آ۔ آہ تاریخ تسی نوٹ کر سکدے ہو، 29/5/2021، مبارکہ افتتاح میاں محمد عاطف صاحب، سارا افتتاح ہو گیا، لیکن روڈ ہجے تک نامکمل اے۔ ایہہ بہت خستہ حالی دا شکار اے تے میں ایہہ پچھنا چاہواں گا اعلیٰ حکام کولوں تے دوسرے سارے معززین کولوں کہ روڈ کدوں تک تعمیر ہوئے گا تے عوام کول اج نالے اسی چلاں گے عوام کول، نالے اوہناں نال کراں گے گلاں بہت ساریاں وی تہانوں اس روڈ دے بارے کی مشکلات، کی پریشانیاں نیں۔ اس ٹائم اسی موجود ہاں اک رکشے والے بھائی کول کہ جیہڑے کہ سواریاں لے کے پنڈ تک دی رسائی کردے نیں، پنڈ تک جاندے نیں۔ اوہناں کولوں پچھاں گے کہ چاچا جی، سانوں ایہہ دسو کہ تہانوں ایہہ روڈ دی کی پریشانی، کی مشکلات نیں؟ بلے، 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 آہ تے بہت سانوں چنگی گل پچھی آ۔ گل پچھی تاں سانوں بڑا ہی مزہ آیا کہ اسی غریب آدمی آں، ماڑے بندے آں، آہ رکشہ لے کے جانے آں۔ اگے نالوں فاہ سانوں زیادہ پے گیا۔ آہ نواں ٹائر 3600 روپے دا ہوندا آ، 3600 نال میں رکھیا۔ ایہدے وچ ڈھیری وج کے ایہہ ایڈی کو بوری ہو گئی آ، ایڈی کو بوری آ۔ ایہہ ایسا ساڈے پنڈ والے ساڈے چند چاڑھیا آ۔ ساڈے پنڈ دے بڑے بڑے چودھری نیں جنہاں بیڑا غرق کر کے رکھ تا ساڈے پنڈ دی سڑک دا۔ نہ کوئی سڑک بناؤندا تے نہ کوئی ساڈی گل سندا ہی آ، تے نہ ہی کوئی چودھری رہ گیا ساڈے پنڈ چ ہن فواد دا کہ جنہے ساڈا ایہہ کم کرنا۔ اسی تے ایڈے آوازار ہو گئے آں، اگے نوں وی آوازار ہو گئے آں۔ اوہ اس واسطے آوازار ہو گئے کہ اگے تے پکی تھوڑی تھوڑی بنی تے ولا ولو کے ٹانگا لنگھا لئی دا سی رکشہ۔ اوہ ہن نہ اسی ولاؤن جوگے، سواری ساڈے نال بہندی، اوہ وی بہنوں ہٹ گئی آ۔ جی، رکشہ ڈرائیور آں، بچیاں دی روزی کماؤندے آں ایتھوں، تے اوہدے توں وی گئے آں۔ صرف سڑک ٹٹی دی ہون دی وجہ نال پتھر پا کے ٹھیکیدار بھج گئے نیں تے کوئی گل بات نہیں ہیگی۔ تے اسی اپنا ترلیاں تے آئے، بچے بھکھے مرن ڈئے نیں، اسی ہن کی کریے، مینوں دسو۔ بنے پر روز ٹائر پنچر، کدی ٹائر اگلا پنچر، کدی پچھلا پنچر، دنیا تے اک گئی آ۔ چنگا روڈ بنا کے دتا وی گورنمنٹ نے سانوں تے وی۔ اگے مہنگائی نے مت مارنی، مگر روڈ نے مت مار دتی ساڈی۔ اوہ بیمار بندے نوں شاہکوٹ کھڑنا ہوندا، راہ چ مک جاندا، اللہ دے حکم نال۔ تہاڈی مہربانی، جیہڑا کوئی سندا کہندا، ایہنوں کجھ کر دیو۔ 8 مہینے ہو گئے آ، ایہہ روڈ بن جاؤگا جی 5 مہینیاں چ۔ تے پی ٹی I دی جیہڑی اعلیٰ قیادت آ نا، اوہناں اگے ریکویسٹ آ کہ ایہنوں بنوا دیو، مہربانی تہاڈی۔ ایتھے تے برا حال، گھٹیو گھٹی ہوئی دا تے بہت ذلالت آ۔ تے ایہدا کوئی حل کرو، مہربانی تہاڈی۔ بندے ساڈے پنڈ دی کبڈی ٹیم دے پلیئر ترے آؤن ڈئے آ۔ اوہناں دا ڈیرا وی اس روڈ دے اتے ہی آ، روز دا آؤنا جانا۔ ایہناں کولوں وی پچھاں گے۔ السلام علیکم جی۔ ایہہ تہانوں بھائی جی مینوں ایہہ گل دسو کہ آہ روڈ دی کنی کو پریشانی بندی آ، کی صورتحال اس روڈ دی؟ بھائی، ساری صورت تسی ویکھن ڈئے جے۔ اچھا۔ بالکل مشکل مشکل آ جی تے۔ اچھا۔ آہ اپنا نال ڈیرا ایتھے۔ اچھا جی۔ صحیح آ۔ تے بھائی، ایہہ پنڈوں ریڑھی لے کے آئی، ڈنگر لے کے آئی دے آ، سارے ڈنگراں دے پیر خراب ہوئے آ، ویکھو نا پتھر سارا اتے آیا۔ کہنا موٹر سائیکل ٹائر پاڑدے آ، موٹر سائیکل خراب ہوندیاں، پنچر ہوندیاں، بندے نوں بڑی مشکل آ۔ ڈبل سواری بالکل نہیں کہ سفر ہی کر سکدی آ ایتھے۔ تے بھائی، ایہہ کافی شروع توں ویکھنے آ، پہلوں بنی سیگی، اوہ وی خراب کیتی، ہن ایداں کر تا ایہناں نے۔ پتہ نہیں کی کرنا وا، 1 کلومیٹر سارا سفر نہیں ہے۔ تے حکومت کجھ وی نہیں کرن ڈئی، نہ اج غور کرن ڈئی کوئی۔ جی۔ بھائی جی، کتھوں آئے ہو؟ میں بھائی شاہکوٹ توں آیا واں تے ایتھے مامے پنڈ آیا واں۔ مامے پنڈ آئے ہو؟ آہ سڑک تہانوں کداں دی لگدی آ؟ بھائی نا، سچی پچھدے جے تے 2-2.5 سال ہو گئے نیں مینوں، ہاں جی، تقریباً ایتھے آندیاں۔ ہاں جی۔ تے آہ 1.5 کلومیٹر دا فاصلہ وی نہیں ہونا، تسی آئے ہونے جے، ویکھیا ہونا وا تسی۔ ہاں جی۔ تے ایہہ ٹوٹا اک تیار نہیں ہویا اجے تک جی۔ ایہہ حکومت توں ایہی اپیل آ کہ مہربانی کر کے ٹوٹا تیار کر دین۔ اوہ ووٹ دتے سی اسی پنڈ والیاں رل کے، تے بھائی آہ ویکھ لو حال تہاڈے سامنے آ، کاہدی تبدیلی، نواں پاکستان بندا پیا وا۔ جی بھائی جی، کتھوں آ رہے ہو تسی تے تہانوں آہ سڑک دی کی پریشانی آ، کی مشکل آ؟ میں آ رہیا شاہکوٹ توں۔ اچھا جی۔ تے سڑک نوں ہو گئے آ کوئی 6 کو مہینے نا پایا وی نہیں پائی، نہ کوئی چیز پائی، ٹھیک آ، ساری خراب آ، ویکھو۔ تے اوہ پچھے جیہڑا نا رکشہ جیہڑا اوہ خراب ہویا پیا تے سانوں تیسرے دن نا ٹیوب نویں پاؤنی پیندی آ، اینی حالت خراب آ۔ اینا چنگا اسی نون لیگ نوں ووٹ دے دیندے، پنڈوں جتا دیندے، اوہنے سڑک بنا دینی سی۔ اس ٹائم اسی موجود ہاں اک راجا دے مسافر کول کہ جنہاں کولوں اسی پچھاں گے کہ آہ روڈ دی خستہ حالی توں کی مشکلات اوہناں نوں پیش آؤندیاں نیں تے کی درپیش نیں۔ بہت ساری مشکلات آ، روڈ سارا ٹٹا وا، لہٰذا ایہنوں جلد توں جلد بنایا جائے۔ مطلب موٹر سائیکل کافی دفعہ پنچر ہویا وا تے مطلب مشکلات بہت ساریاں نیں۔ تسی سنے لوکاں دے مسائل، لوکاں دیاں ویکھیاں تسی مشکلاتاں، ایہہ اوہناں نوں پریشانیاں نیں۔ اوہناں دا ایہہ کہنا وا اعلیٰ حکام نوں کہ ایہہ سڑک جلد توں جلد مکمل کیتی جاوے تاکہ اوہناں دیاں مشکلاتاں تے پریشانیاں ہون آسان۔ تسیں ویکھدے رہو پنجابی نیوز۔ آؤن والی نویں ویڈیو تک وقاص صاحب نوں دیو اجازت۔ اللہ حافظ۔